وعلى سيدتي الجليلة المخدومة مغمومة المحرومة عن حق ميراث أبي التي قاولت سبت لي مصائب فضائل دا ٹائم نہیں دو چار اپیلا بہت بڑا منسالے جڑے ماتمی بیٹھے ہو بہت تاری منزال ہے جڑے حسین دے آزادار بیٹھے ہو آج بھی تانوں زہرا قبر دعا دیندی ہے شرم کر کے نہ رویا کر ساڈے نال وی نہ ساری ماواں بہناں دی زیادہ ہی منزلے جڑیاں محرم وچ یا چیلاں وچ سارے چ مٹی پا کے صحیح معنی وچ زینب نوں روندیاں اینا دی موت دا ٹائم ہوندا اے زہرا ٹر کے آندی اے آ کے فرمیندی اے گھبرا نہیں میں حسین دی ماں چودہ دی زیارت ہوندی اے مردے لے جیڑا منکر اے اس دا میں ذمہ دار نہیں اہل سنت جماعت جڑے مجلے سن دے ہو بی بی عائشہ دا فرمان ہے بطول پیو دے مشابہ آئی ترانے چ بھی جدا ٹریا معلوم ہوندا محمد پیا ٹردا ہے جدا بیا جدا بولیا اے ترمذی شریف وچ روایت ہے تے جدائی بطول آویا اے اما عائشہ فرمیندی اٹھی کے محمد ہاتھ چومیا جدائی پیغمبر آویا در تے رک ونجیا آخری ویلہ پیغمبر دا جھولیے سر بابے دا چائی بیٹھی ہے حیا کر زہرا دا زہرا دے دشمن نوں نہ من قبر دے عذاب تو بچوائیں آخری ویلائے چائی بیٹھی ہے بابے دا سر تے دروازے تے آواز آئیے آل نبی میں نے اجازت دے ہو میں محمد نو ملنا ہے گرم ہنجو زہرا دیاں پیو دے چہرے تے ڈھٹیاں اکھی کھل گئیاں فرمایا کہیں روائے میرے جینیاں کہیں روائے آدھی بابا کوئی غیر محرم میں جیڑا در تے اچھا پیا بول گائے فرمایا اے ملک الموت یا علی انو اندر لایا پیغمبر پوچھے آئے زیادہ دیر تے نہیں ہوئی تو میرے رب دا بھیجو یا پرستائیں آدھا میری دیر دا خیال نہ کر میری گواہی چدے میں کہیں در تے نہیں رکیا
بڑا سمجھدار مجمع عبادت واسطے. سرکار میری گواہی دیو, شیعہ سنی دو چار منٹ توجہ, میری گواہی دیو. نہ میں جناب مریم دے در تے رکیا, نہ میں جناب خاجرہ دے در تے رکیا, تے پناہ لا خدا واسطے ان چلن دے. اے پہلا دروازہ ہے, لکھ لو میری ذاکری, اے پہلا دروازہ ہے جتھے میں رکیا. شیعہ تے باویں سنی قسم نہیں چاونی, پیغمبر رجر نہ سائنا دے بابا روندے کیوں ہو؟ سرکار فرمایا میرے بعد اسے در تے لکڑیاں سے. تو تھکا بیٹھا ہے, اسے دروازے تے بھا آسی, اسے در تے کھڑی راسے. سن سی کوئی نہ, ہن جڑے سید بیٹھے ہو میں سٹیج چھوڑن لگا, تے میری ماواں سیدادیاں معاف کرے آئے. وہ دروازہ ہے, وہ محمد دی تھی, سڑ لائے سانو کافر, مار لائے پتھر, کر لائے خوشیاں. اسے دروازے تے اندروں زہرا آئے, باروں اگ لگی ہوئی ہے. تینوں رون ڈا وے, ایسا کیا کرنا ہے؟ کھڑیے بطول دھیمے جیلے جے چاہ دیئے کون ہو؟ آدن تیرے پیو دے صحابی آئے, بی بی آدھے اتھے تا جبریل کھڑ ویند آئے, اتھے تا ملیکہ روک ویندن, میں محمد دی تھی آ. ہون با میں روتے با میں نہ رو, شکل چا بنا جنت واجب. اے بلدیو اے دروازے نو سیدوں معافی منگی, اے جی دھکا لگا ہے ہاتھ وچ آ گئی ہے زہرا. آ گئی محمد دی, ایک پاسے دیوار امتی معاف کرے آئے, جو سیدہ تو معافی کیوں منگی آئی؟ کیوں جو سارا دیاں دھیاں تے پتر مجلے سج بیٹھے. میں سیدہ دی خوشامت نہیں پیا کردا, آخر ماں دا ذکر پترا تے دھیاں دے سامنے ادب نال کرنا پوندا ہے. تیری اپنی قسمت قبر تائیں روسے جے لے ہاتھ وچ آئیے, تے بلدیوں یا سیخاں لگیاں. محسن شہید ہویا ہے, کوک آئیے دائی میں مر گئی. شیعہ سنیاں دیا کتاباں پڑھ لو, ایویں آتے چایا دائی محسن شہید. مجمع دی آواز تے میں تیری گل نہیں سنی, رنج نہ ہوئے. بلدیوں یا سیخاں دروازے دیا, میں جھوٹ بولا تا میں نو مردے لے کلمہ نصیب نہ ہوئے. یہ جلے جھڑیاں تے کوک آئیے دائیوں میں آئے مل, میں جی مردے قابل نہیں رہی. یہ جی یہ زاکریاں تے تیری ہنج جان دیئے, ایویں چایا اے ہاں نال دائی لائے آئے. اپنی مصیبت بھول گئی ہے, پڑھا لکھا بھج ماما تیرا امتحان لینا. آدھیے تے پیرے کہیں دے کہ میرے اندر کون آئے, آدھیے بی بی فوج آئیے, آدھیے تے فوج آئیے, تے میرا شوہر علی کی دے. ہن کن کر بائے دائی پیٹ کی, آدھیے انہوں تلائے گئے اندر بارچ, آدھیے میں نو پیو دی پاک دے.
تسبیح بھی سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکدی اے تائی شیعہ بیٹھے روندے اے میری ذاکری تے نہیں رو رہے میں تائی میں پڑھتا پیا جی میں کاری قرآن پڑھتا ہے شیعہ سنی سجے ہاتھ نال تسبیح بھی نہ پڑھ سکدی تے پاسے تو ہاتھ ہی نہیں چلدی سانو قتل ہونا منظور ہے سارے گھر جلن منظور ہے لیکن زہرا دا ویلا نہیں بھولدا جلے دعا پتراں دی ونجو نانے دی قبر تے دعا منگاؤ شہزادے بھجدے آئے نانے دی قبر نوں گل آ کے آدے نانا اما بیمار دعا منگنا آئے پیغمبر قبر چرمائد ہے بھجدے ونجو یتیم ہو گئے او چھوٹی اولاد والے او شہزادے آئے بارو کنڈی بند آئی اندر بتول آئی حسین آدھا دائی اما در کھول دائی چائی آئیے کھانا پڑھا لکھا بجما میں کوزے جیویں سمندر بند کریندا ہے دائی چائی آئیے کھانا دیے پہلے کھانا کھاؤ مک گئی میری پڑھائی ترے واری حسین آدھا ہے میں کون دائی آدھے پہلے کھانا کھا شبیر آدھا ہے میں نو سنیار دائی کھانا رکھ کے کنڈے چھات پایا ہے آدھے میں تب بند نہیں کیتا تیری ماں دا حکم سید آدھا ہے ہون نہ کھول آسی جو صحیح اما کربلا آسی دا لفظ اندرو گجرے دے آواز آئیے دائیا مردے میں تا چکیا بی بی دے پالا او میں تا ظالم دے خنجر کان نا پالا میرے سنی شیعہ بھائیاں او محنت بچ گئی انبیاء دی تے